پیغمبر دے بلال نو تپ دے کوہلیاں تے لٹا دیتا، میرے نبی دے صحابہ نو سولیاں تے چڑھا دیتا، سیدہ سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے، سیدہ زنیرہ دی اکھاں دے اندر لوہے دی گرم سلاخاں کر کے پھیر دیتیاں، اور کہ میرے نبی نو میرے نبی دے منن والیاں نو 3 سال شیب ابی طالب دے اندر محصور کر دیتا، میرا نبی درختاں دے پتے کھان تے مجبور ہو گیا، میرے نبی دے قتل دے پروگرام بنائے، میرے نبی نو جادوگر آکھیا، میرے نبی نو دیوانہ تے پاگل آکھیا، او اینا کیڑا ظلم نہیں کیتا میرے نبی تے، میرے نبی دے صحابہ تے، حتیٰ کہ اینا نو ہجرت کرنے تے مجبور کر دیتا ہے، تے صحابہ کرام آندے نے سونیا اینا تے اخیر کر دیتی ہے، ادعو علی المشرکین، اینا مشرکاں واسطے بد دعائی فرما دے ہو، نبی علیہ السلام اپنے پیارے صحابہ دی ایک گل سن دے نے اور آقا فرما دے نے، اے میرے صحابہ انی لم ابعث لعانا انما بعثت رحمتا، اللہ نے منو لعنتاں کرن واسطے بد دعاواں کرن واسطے نہیں بھیجیا، بلکہ اللہ نے تے منو رحمت بنا کے بھیجیا ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ اکبر کبیرہ، اے ابو سفیان جنہیں نبی علیہ السلام دی ہر موقع تے مخالفت کیتی ہے، اجے اسلام قبول نہیں کیتا، نبی علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینہ تشریف لے آئے نے، تے اللہ نے مکے والیاں تے قحط سالی نازل کر دیتی ہے، او کئی عرصے تو بارش نہیں ہوئی، فصل نہیں ہوئی، انہاں دے جانور تے مویشی بھی بھوک دے نال مردے پے نے، انسان بھی بھوک اور پیاس دے نال مردے پے نے، اللہ اکبر کبیرہ، حدیث پاک دے الفاظ نے پہ بھوک دی وجہ تو اے لوگ مردار اور ہڈیاں کھان تے مجبور ہو گئے، اور بھوک دی وجہ تو انہاں تو اگر کوئی بندہ آسمان دی طرف دیکھ دائے تے اس نو کمزوری دی وجہ تو سوائے دھوئیں دے کوئی چیز نظر نہیں آندی، اللہ اکبر کبیرہ، بڑے عرصے دی بارش اللہ رب العالمین نے روک لئیے، ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، اے جناب مکیوں چل دائے، مدینے پہنچیا میرے نبی دے کول اور آکے آندائے اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تو آڈی قوم ہلاک ہو گئی ہے، بھوک دے نال انہاں دی موت واقع ہو رہی ہے، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب اپنے سچے رب دے کولوں ساڈے واسطے دعا کر دے ہو، اللہ بارش نازل فرما دے، اور دیکھو مکے والیاں میرے نبی نو کنا پریشان کیتا، میرے نبی نو کنیاں تکلیفاں دیتیاں، میرے نبی دی بیٹی اللہ اکبر کبیرہ بیٹی دے سینے دے اندر خنجر ماریا، میرے نبی علیہ السلام دے پیارے صحابہ نو سولیاں تے چڑھا دیتا گیا، نبی علیہ السلام دے پیارے صحابی آپ دے چچا امیر حمزہ دی لاش دا مسئلہ کیتا، کتنا ظلم کیتا انہاں مکے والیاں نے، لیکن اللہ رب العالمین دی طرفوں جدوں عذاب آیا میرے نبی دے کول چل کے آ گئے، اے اللہ دے محبوب پیغمبر جی دعا کر دے ہو اللہ بارش دے دے، نبی علیہ السلام نے انہاں دے ظلم نہیں گنوائے، اور ایک تے ہے نا انہاں واسطے بد دعا کرنا، اللہ اکبر کبیرہ، اے دشمن میرے نبی دے گھر چل کے آگے آئے، نبی علیہ السلام نو آندائے ساڑھے نال خیر خائی کرو دعا کرو، نبی علیہ السلام نے اپنی رحمت والے ہاتھ اٹھائے نے اللہ دے حضور بارش دی دعا کیتی ہے، اللہ انہاں مکے والیاں دی قحط سالی نو دور فرما دے، اللہ دی قسم ہے پیدا کرنے والی ذات دی قسم ہے، اللہ رب العالمین نے آسمانہ تو بارش تا نزول فرما کے انہاں دی قحط سالی نو خوشحالی دے اندر تبدیل کر دیتا، پھر میں کیوں نہ رب سچے دا